جڑا دے تو اگو تبلیغ کرے سی، جڑا دے اپنی نبوت دارک دعویٰ کرے سی، اللہ اکبر جڑا غلام محمد قادیانی مرزائی اکھ کنو کانا این اٹھی دے نبوت اعلان کیتے پر اللہ تعالیٰ دیاں قیامت تک این دوتے لانتا دا توق بس اراس اللہ اکبر نبی سے فرمایا انہو لا نبی بعدی ولا امت بعدکم جی میں آخری نبی ہاں میری امت بھی آخری ہے نہ انہاں دے بعد کوئی امت آسی سن سوا 50 دا دیساں ہون اے موسیٰ میں نہیں میں دا تو انہاں آکھا سے میں کو اللہ تعالیٰ نے 2 نمازاں عطا کی تھے میری امت اوہ نہیں پڑھتے تو آج 5 کیوں پڑھ سکتے تو اساں بڑے خوش تھی گئے چلو بھئی حضرت موسیٰ علیہ السلام سادے ہی 5 کو نہیں جان چلویں دا تا وقت کوئی گھنٹہ بن دے سوا گھنٹہ بن دے جیرے کہ 5 نمازاں ادا تھی 23 گھنٹہ اللہ تعالیٰ فرمائے کہ تسا اپنے کام کار کرو فجر دے نماز پڑھسو ظہر تک حلال دے روزی کرے سو تو عبادت دے لکھی سے ظہر کو اثر تک تسا کام کار اپنا کرے سو اپنے جانوروں دی خدمت کرے سو اپنی تجارت کرے سو رزق حلال تلاش کرے سو تو او بھی عبادت لکھی سی رات تا سم سو سکون کرے سو فجر نماز تو آپ با جماعت نصیب تھی بھی ہوئی تو آلی عبادت پرکاش اسائے نماز کو چھوڑ دیتے سے سیدنا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ وہ توڑے جو تیران دی بارش ہے تو انہاں نماز کا نہ چھوڑی رہی بس دی بارش تیران دی رہا سید نمازاں پڑھدا آج صوفے دے ستا پہ گدے دے ستا پہ کول ہاتھ پکھے لگے پہ ہاتھ میں نماز چھوڑی پہ رہی بس دی بارش تیران دی رہا سید نمازاں پڑھدا اس بلدی ریت دے رکھ پیشانی رہا رب نو سجدے کردا دیدار دے شوق جی عاشق رب دا رہا عشق دے منزلاں چڑھدا آنکھیں راضی رہے کا سارے گھر دا نبی سید ذات پاک ارشاد فرمایا وَصَلُّوا خَمْسَكُمْ نماز کرے نہ چھڑائے توڑے جو بارش ہوئے توڑے جو دشمن سامنے ہوئے پر نماز نہ چھڑائے دوجی گالے وَصَلُّوا خَمْسَكُمْ وَصُومُوا شَهْرَكُمْ اے میرا پاک مہینہ سی ماہ رمضان جندہ نائے کیونکہ رجب المرجب نبی سید ذات پاک ارشاد فرمایا او رجب المرجب سارے مہینے اللہ دین پر اللہ دا محبوب فرمایا خالص رجب او میرے اللہ دا مہینہ ہے شعبان المعظم میں محمد دا مہینہ ہے رمضان المبارک میری امت دا مہینہ ہے اللہ اکبر رجب دا مہینہ ہے جن دے اندر بیج رہایا بنی دے شعبان المعظم دا مہینہ ہے جن دے اندر پانی لایا بنی دے فصل دا مہینہ چاور دا ماہ رمضان دا ہے او میری امت کتے فصل دا مہینہ ہے سبحان اللہ نبی سید ذات پاک اپنے پیارے اصحاب ایچ فرمے دے بیٹھن کہ بنی اسرائیل دے قوم دا ایک بندہ آج 1000 مہینہ عبادت کی تھی نبی سید اعلان فرمایا تو صحابہ عرض کیتا یا رسول اللہ سادی اتنی عمر نہیں جو اسا عبادت کروں نبی سید ذات پاک ارشاد فرمایا اللہ تعالیٰ نے میں محمد دے ایک احسان کیتے کہ بنی اسرائیل دی قوم دا بندہ عبادت کرے میں تو آکو رمضان شریف دے اندر ایک رات دیندہ پیاں جیندہ نہ ہے لیلۃ القدر
اے تیرا بندہ تیرا پیارا امتی ہی رات کو جاگے میں رب کو معافی طلب کرے او بنی اسرائیل دی قوم دا بندہ ہزارہ مہینے عبادت کریں دا راوے پر ہی ایک رات تا قدر اتے ہے ایدہ درجہ زیادہ ہے نبی سید ذات پاک ارشاد فرمایا وَصُومُوا شَهْرَكُمْ وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ اپنے مالوں کو پاک رکھائے اپنے فصلوں کو پاک رکھائے اے باری تعالیٰ کینے پاک رکھو نبی سید ذات پاک ارشاد فرمایا وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ اپنے مال ہے جو زکاة ادا کرے اپنے فصل ہے جو عشر زکاة ادا کرے کیوں کہ اساں دا ایکو رگڑ وینے پی وینے لیکن یہ رزق دی مائل آپ پوت دی مائل ہے نا کتنا نفرت آن دیئے وہ کو آپ پرے بھگا دے سکتے بھئی اندے جو حوار آن دیئے تے اے وعدو زکاة اموالکم زکاة بھی ایمیں اپنے رزق کو صاف کریں دیئے جی میں آپ میل اتار گنے دے اپنے بدن صاف تھے دے تا اے رزق دی میل ہے جے کو آپ بڑی محبت نال گھر دندہ رکھنے ہیں جا تے کیوں دیوں اتنا سارا خرچہ تھیا بے اتنا سارا اے اساں خرچے کی دیں برحال اللہ تعالیٰ محبوب فرمایا وَعَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ طَيِّبَةً بِهَا تے میرے ہوتا کلام اترے جندہ ناہم قرآن مجید فرقان حمید ایکو ہمیشہ واسطے پڑھتا رہا ہے کیونکہ قیامت میدان ہوسی یوم لا تملک نفس لنفس شیئا ایسا نفس و نفس عالم ہوسی کہ جیڑا پوتر پیو دا کنڈا لگایا نہیں سادا دنیا دے اندر وہ قیامت لڑی ایک نیکی دے مڑا گوارا کرنا آگے پوترہ پتے میرا کیا بڑھ دے ہوں قیامت میدان دے اندر اللہ تعالیٰ ارشاد فرمیسی کہ اے حافظ قرآن ذرا میرے قریب اوکے جو منظر ہو سی جو اللہ تعالیٰ فرماوے آج دنیا دے کو وزیر اعظم سڈے چاہ بے کاری غلام نازک ذرا اور ہے آؤ میرے نالا کھڑو تو کاری غلام نازک پھنڈ ہوئے سی کہ ماشاءاللہ کہیں نہیں سجا بھائی مرید حسین کو کہیں نہیں سجا ملک رب نواز صاحب کو جو تسا آؤ میرے قریب دے میں کو سجے سی تو میں جیوں چوڑا تھی تے وہ کائنات تا مالک سجے کہ آئے حافظ قرآن سر میرے قریب آ جیڑی چیز کو اساں ہونا دے مولوی بناؤں مانا پیندہ مرے مولوی بناؤں اے لوگاں دے کو دانے اگڑے نہ مرے اللہ اکبر ایک قیامت والا دی این دی شان دا پتہ لگ سی جو مولوی ہوندہ کیا ہے حافظ قرآن ہوندہ کیا ہے اللہ تعالیٰ ارشاد فرمیسی کہ اے حافظ قرآن ذرا میرے قریبا حافظ قرآن ذرا قریبا سی اللہ تعالیٰ ارشاد فرمیسی او حافظ قرآن دنیا تے میری رضا دی خاطر دنیا والا کو قرآن سنائی آج قیامت میدان نفس و نفس عالم ہر بندہ اپنی طرح پیے چھے آج او قرآن سنا جرا میری رضا دی خاطر دنیا والا کو سنائی اللہ اکبر حافظ قرآن کو اللہ تعالیٰ ارشاد فرمیسی اے پوڑیاں چڑھدا من قرآن پڑھدا من جتھے تیری بناس من تھی وے او تیرا مقام دے تیرا گھر سبحان اللہ حافظ قرآن جنا پہلی پوڑی دے قدم رکھے سی دے پڑھ سی الحمدللہ رب العالمین پچھو اممہ کھڑی آواز دیں دیو میرے پترہ دنیا دے اندر میں تے کو ڈا مہینے پیٹ دے اندر چاہتا پوہ دے پالے دے اندر سنی جا دے میں سم دیم تے کو سکی جا دے سمیں دیم دنیا دے اندر میں نے تیری پرورش کی تھی او میرا پترہ تو جنت پہ وینی تے اممہ دوزخ دی حقدار بنی کھڑی ہے
اللہ اکبر اللہ تعالیٰ کو حافظ قرآن ویسی باری تعالیٰ میں کو تا مقام پہ دیں دے وے میں کو تا پوڑیا پہ چڑھیں دے وے دنیا دے اندر پرورش کرن والے میری اماں دا مہینے پیٹ دے وے چون والی اماں پو دے پالے دے اندر سکی جا دے سماؤن والی اماں او جہنم دی حقدار بنی کھڑی اللہ تعالیٰ ارشاد فرمے سی کہ آئے حافظ قرآن اپنی اماں کو بھی نام اللہ اکبر جڑا اپنی اماں کو پوچھے سی تے ہوں پوڑی دے قدم رکھے سی پڑھ سی الحمدللہ رب العالمین پچھو ابا کھڑا آواز رہنا میرا پترا تے کو قرآن پاک پڑھائیوں تیرے خرچے برداشت کی تم تے کو چٹی پوشاک پوائیم تے کو ٹھنڈی جھاند بلھائیم آج او ابا اے جڑا جہنم دا حقدار بنا کھڑے تو پتر جنت پوینی اللہ اکبر جڑا حافظ قرآن اسی اللہ تعالیٰ کو عرض کرے سی باری تعالیٰ میں کو تا مقام پہ دیں دے وے میں کو تا پوڑے پہ چڑھیں دے وے دنیا دے اندر میں کو چٹی پوشاک پوان والا ابا میرے خرچے برداشت کرن والا ابا او جہنم دا حقدار بنا کھڑے اللہ تعالیٰ ارشاد فرمے سی کہ آئے حافظ قرآن تو ولولان دی میں شرمندہ تھی نا وانج جڑے جہنم دے حقدار بنے کھڑے ڈاہ بندے چھوڑ دے اپنے نال گھنو اللہ اکبر تہی واسکی دے میں پی آدم آخرت دا سامان کر جا اے نازک سب کو اعلان کر جا خدا بیٹی یا بیٹا بخشی کہے کو حافظ قرآن کر جا